یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ پھل کردہ کتنا حسین ہوئے وہ کوئی کلی ریش نکر سکتا پھل کردہ کتنا حسین ہوئے کوئی کلی ریش نکر سکتا تے حاکم میرا حضور ایک پاسے وہ کوئی علی دی ریش نکر سکتا کوئی علی دی ریش نکر سکتا مل کے پڑھیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ او میں ملنگ میرے پیر علی علی دانا وجدہ گلی گلی ہوں میں ملنگ ہاں یا علی علی دا میں ملنگ ہاں یا علی علی دا میرا پیر یا علی میرے پیر علی علی دانا وجدہ گلی گلی ہوں میں ملنگ ہاں یا علی علی وہ وچ مشکلات جس نے حیدر دا نام چمچایا وچ مشکلات جس نے حیدر دا نام چمچایا حسنین دا بابا دی مدد کو آیا حسن دا بابا دی مدد کو آیا او جنہیں میرے پیر علی علی دانا وجدہ گلی گلی ہوں میں ملنگ ہاں یا علی علی دا میں ملنگ ہاں یا علی دا میرا پیر یا علی میرے پیر علی علی دانا وجدہ گلی گلی ہوں میں ملنگ ہاں یا علی دا سنے معجزے علی دے سو چاندے وچ نہ پیتوں سنے معجزے علی دے سو چاندے وچ نہ پیتوں من کرنا بنا علی دا جو لینا تو لے تو من کرنا بنا علی دا لجپال شار جگدا لجپال شار جگدا اللہ دائے ولی میرے پیر علی علی دانا وجدہ گلی گلی ہوں میں ملنگ ہاں یا علی دا میں ملنگ ہاں یا علی دا میرا پیر یا علی میرے پیر علی دانا وجدہ گلی گلی ہوں میں ملنگ ہاں یا علی دا اسلام تے رب جانے عمران دا سانے اسلام تے رب جانے عمران دا شریعت نادائی قرآن شریعت نادائی قرآن رب دی قسم نبوت
رب دے قسم نبوت ہو کر پڑی ہے میرے پیر علی علی دانا وجدہ گلی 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 ہے او میں ملنگ ہاں یا علی دا میں ملنگ ہاں یا علی دا میرا پیر یا علی ہے میرے پیر علی علی دانا وجدہ گلی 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 ہے او میں ملنگ ہاں یا جدے گڑے تارا اترے ہے علی دے باج کیڑا جدے گڑے تارا اترے ہے علی دے باج کیڑا میں جاواں صدقے او دے تاجا بطول جیڑا میں جاواں صدقے او دے تاجا بطول جیڑا شان دن کا جس دار شان دن کا جس دار پردہ پہ آجلیے میرے پیر علی دانا وجدہ گلی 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 ہے او میں ملنگ ہاں یا علی دا میں ملنگ ہاں یا علی دا میرا پیر یا علی ہے میرے پیر علی علی دانا وجدہ گلی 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 ہے او میں ملنگ ہاں یا علی علی ماشاءاللہ ماشاءاللہ